کہنا پترانو جلدی تیار کر ویلانے ہو گیا ہے اور نوجوانو آخری وری ماں نے پترہ دے منہ چمکے پترانو ڈورے آؤ جڑے ویلے اونا محمد خیمے دے دروازے چگئے سیدہ زینب نے آخری وری آواز ماری فرما دیا وے اون محمد پترہ نے مڑ کے ویکھے آؤ سیدہ زینب خیمے تے ریت تے لیٹ گئی آؤ فرما دیا وے جاندی وری ماں دے سینے تے لیٹ جاؤ دوے پترہ کے ماں دے سینے تے لیٹ گئے نالے منہ چمدیانے نالے متھے چمدیانے کدے لب تے رخسار چمدیانے نالے سینے تے لٹا کے کہنے لگیاں جدو کربلا دے میدان جاؤ گے یزیدیاں پوچھنے کون آئے ہو اے نایا کھجے زینب دے پتر آئے آؤ عبداللہ بن جعفر دے پتر آئے آؤ اے نا اکھے آج علی دے پتر آئے آؤ اے نایا کھجے حسین دے بانجی آئے آؤ اے یزیدی پوچھن کون ہو اکھے آج حسین دے غلام آئے وہی واقعہ ہے کہ جدی ابتدا 4000 سال پہلے حضرت ابراہیم تے اسماعیل نے مینا دی وادج کی تھی تے انتہا کربلا وچ حسین نے کی تھی تو کئی صدیاں نے اس واقعے دی تربیت کی تھی پھر جا کے واقعہ کربلا نونما ہویا امام علی مقام دی ولادت ہی حضور علیہ السلام نے آپ دی شہادت دی خبر بھی دے دیتی فرمایا میرا حسین کربلا وچ ظلماً شہید کیتا جائے گا تو بچپن تو امام علی مقام دے شہید ہون دے بارے واقعہ مشہور سی بچے نو مدینے جو پتا سی کہ امام حسین نے کربلا وچ شہید ہو جانا مگر نہ تے ماں نے دعا کی تھی نہ باپ نے دعا کی تھی نہ نانا جان نے دعا کی تھی نہ بھائی نے دعا کی تھی کہ یا اللہ ایڈا بڑا امتحان حسین کو نہ لے آجے دعا کیوں نہیں کی تو سارے سال بچے انہوں سکول پڑھان دیو یونیورسٹی کالج ٹویشن پڑھان دیو کیوں اتنے اخراجات کر دیو کہ ایدہ امتحان ہونا ہے کیا تو صدیقی ہے کہ سارا سال سبق پڑھا کہ جدو امتحان دی رات آوے تے ماں سجدے چو رو کے آکھے یا اللہ صبح میرے پتر دا پیپر نہ ہوئے کدے باپ نے دعا کی تھی ہوئے کہ یا اللہ صبح میرے بچے دا امتحان ہوئے ہی نہ بلکہ ماں باپ سجدے چو رو کے آ دعا کر دینے کہ صبح امتحان ہوئے پر پاس ہو جائے نبی کریم علیہ السلام نے بھی آئی کیتا فرمایا اللہم آت الحسین صبر و اجرا فرمایا امتحان ضرور لویں پر پاس ہو جاوے اور پھر فرسٹ ڈویژن جو پاس ہویا کیوں انہیں ڈویژن نانے تو پڑی سی اور پھر فرسٹ ڈویژن جو پاس ہو گیا قیامت تک امام علی مقام دی بارگاہ اقدس دی اندر سارے اہل اسلام اپنی ارمغان ابن یاد پیش کر دینے تو اس شہادت نو سلام پیش کر دینے یاد رکھیا جی کہ امتحان ضروری ہے امتحان نہ ہوئے تو پاس ہون دا تصور ہی نہیں سب نو پتہ ہونے کہ امتحان دے بعد پاس ہوئے گا تو پھر اگلی کلاس جاوے گا ادھا مرتبہ بلند ہوئے گا مقام بلند ہوئے گا اللہ نے فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ اموات فرمایا شہید نو مردہ نہیں کہنا بل احیاء زندہ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ تو سن انہاں دی زندگی دا شعور نہیں میں تو سن اس سن لیا کہ شہید زندہ ہے مگر میرے تے تو ہاڑے ذہن چے سوال آ سکتا ہے کہ مردہ تے آپ دیکھے آئے روح اور جسم دی جدائی دا نام موت ہے او دی روح اور دی جسم تو جدا ہو گئی موت دے احکام بارد ہو گئے بچے یتیم ہو گئے بیوی بیوہ ہو گئی مال وراثت تقسیم ہو گیا اللہ نے فرمایا پھر بھی مردہ نہیں کہنا اسی نہیں کہتے پر سوال اے بھی کہ جس زندہ ہے تے کینے زندہ ہے ہو سکتا ہے کسی دی سمجھ کے سوال آؤندہ نہ بس قرآن دی آیت سمجھ کے لوگ من لیندے کہ اللہ نے فرمایا اس واسطے من کے زندہ ہے پر جدو کربلا دی باری آئی تے امام حسین دا سارے اقدس نیزے دی نوکتے کہ لب پہ ہل دے سن
یزیدیہ کن لگا کے سنیا تے آیت دی آواز آئی وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلَبٍ يَنْقَلِبُونَ۔ اے آیت امام حسین دے لبا چو قرآن دی آواز آ رہی، فرمایا لوگوں ویکھ لو میرا نانا سچا نبی جے، اسلام سچا دین جے، قرآن سچی کتاب جے۔ قرآن نے فرمایا شہید زندہ ہے، نیدے تے قرآن پڑھ کے دسنا چاہنا شہید بھی ہاں زندہ بھی ہاں۔ اے حسین نے دسیا کہ میں زندہ ہے۔ کربلا بچ حسین نے وہ جڑی تھیوری رب نے قرآن چ دتی نا او دا پریکٹیکل حسین نے کر کے بکھایا، فرمایا انج شہید زندہ جے۔ لو جی رضوی صاحب کہندے نے کہ جڑی امام علی مقام نے قرآن دی آیت پڑھی سی نا او تسی اونجی پڑھو جویں انہاں پڑھی سی، اونج تے نہیں پڑھ سکدے، اونج پڑھا میں بھائی۔ چلو اپنا تے نال دے دا ہاتھ چوکے نہیں اچھی سبحان اللہ فرماؤ کہ آ ہوا تہاڈی آواز مدینے لے جاوے۔ میں دعا کرنا یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے اے کربلا دے تے عمرے دے ٹکٹ نال لے کے جاوے۔ ہن جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا مولا علی تے امام حسین تشریف لگے آوے۔ ہن جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل کی حسین کربلا والے دولے دی زیارت عطا فرما۔ امام حسین دے ویڑے دا صدقہ اللہ اس آوان ہاؤس ملاد ہاؤس اے ملک صاحب دے ویڑے تے بنیرے تے ڈیرے نو ہمیشہ شاد آباد رکھے۔ سارے اکھو آمین۔ مولا علی و مولا حسین دے لبا جو قرآن پڑھن دی آواز آ رہی، آپ نے فرمایا وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلَبٍ يَنْقَلِبُونَ۔ پروردگار نے ارشاد فرمایا وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ۔ بلکہ قرآن نے فرمایا وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بل أحياء عند ربهم يرزقون۔ پروردگار نے فرمایا شہید نو مردہ نہ آکھیا، فرمایا شہید زندہ ہے۔ جدوں اللہ قیامت دن شہداء نو پوچھے گا، اللہ نمازیوں نو کہے گا میری جنت کیسی ہے؟ نمازی بھی کہیں گے بڑی سونی ہے، حاجی بھی کہیں گے جنت بڑی پیاری ہے، متقین بھی کہیں گے بڑی پیاری ہے۔ اللہ فرمائے گا شہید و جنت کیویں دی لگی؟ حاجی تے شہید نوجوانو شہید درد کرن گے یا اللہ تیری جنت بڑی سونی ہے پر او مزہ تیری جنت چ نہیں۔ اللہ فرمائے گا شہیدو کیڑا مزہ جڑا میری جنت چ نہیں؟ شہید کہے گا یا اللہ جے کچھ دینا ہی ایک زندگی پھر عطا کر دے، اوہی میدان کارزار ہوے، اوہی دشمن دی تلوار ہوے، گردن تے وار ہوے تیرا دیدار۔ او جڑا لطف اس ویلے تلوار دے نیچے آیا، او لطف تیری جنت نہیں آ رہا۔ نوجوانو شہید نو اللہ مرن دے نال دوسری زندگی عطا کر دیندا ہے۔ اج میں شہیداں دے امام دا ذکر کرن لگا۔ نوجوانو کربلا دا میدان ہے، سامنے پتراں دیاں لاشاں نے، سجے پاسے ویراں دیاں لاشاں نے، کھبے پاسے بانجیاں تے بھتیجیاں دیاں لاشاں نے، پیچھے غلاماں دیاں لاشاں نے۔ اج بیڑے دی لاش ہوے رات نیند نہیں آتی، اٹھے 71 لاشاں دا ڈھیر لگے آؤ۔ میرے امام آسمان ول ویکھے آؤ تے ویکھ کے فرماندے نے ربا راضی ہے۔ اللہ نے فرمایا 10 حسین تو راضی ہے۔ عرض کی تھی مدینہ والی آؤ، عرض کی تھی سونے آؤ، میں تے اکبر دے کے بھی راضی ہوں، اصغر دے کے بھی راضی ہوں، میں انہوں محمد دے کے بھی راضی ہوں، اپنا قاسم تے عباس دے کے بھی راضی ہوں، میں مدینہ چھڑ کے بھی راضی ہوں، سکینہ روندی بیٹھ کے بھی راضی ہوں، نیدے چڑھ کے بھی راضی ہوں۔ عرض کی تھی اللہ دستور راضی ہیں۔ اللہ نے ارشاد فرمایا ارجعی الی ربک راضیۃ مرضیہ۔ پروردگار نے فرمایا تو تے میری رضا پیچھے مر چلے ہیں، میں تیرے تے راضی ہوں۔ جڑا قیامت تک تیرا نعرہ مار کے مر جائے میں او دے تے بھی راضی۔
کیڑا کھیڑ حسین نے کھیڑے آئے کہ لوگو جانا دی منڈی حسین لا کے دین نانے دا ویکدہ ہی لے آئے عتیق صاحب ملک صاحب عمرے دے ٹکٹ تے کسی نے عمرہ کرن جانا ہے نا انشاءاللہ سارے اندے نصیبہ جناب کرے تو انہیں 10 دن مدینے رہ کے ہونے تے جدو مدینہ تو لوٹنے نا تے جدو حاجی گڑی وچ بیٹھ کے تے مڑ کے گنبد خضراول آخری باری ویکھدے نا تے حاجی دی چیخاں نکل جاندیاں تے اس ویلے حاجی نوں کہ کہندے نے مدینے دے والیا چلے ہاں حاضری قبول کری پتہ نہیں مڑ آنا کہ نہیں آنا اسیوں کی میلاد ہاؤس آنے والے سیالکوٹ تے قرب جبار تو آنے والے ہو اور جڑا 10 دن مدینہ گزارا وے او دے کولوں تے مدینہ چھڑیا نہیں جاندا تے جنے 56 سال مدینہ گزارے ہون اس حسین نے کیویں روندیاں مدینہ چھڑیا ہوے گا کیویں روندیاں مدینہ چھڑیا اس زینب نے کیویں مدینہ چھڑیا اور بہناں دے تے پراواں نال جائیداداں دے مقدمے ہی نہیں مکدے پر اس بہن تو صدقے جاواں جن نے سینے لا کے نہ تے متھا چم کے آکھیا رومی نا تو پتر دین تو وارے نے میں پتر ویر تو وارے نے آکھیا میں پتر ہی ویر تو وار دیتے نے میری ملت دے نوجوانوں آج اس زینب دا ذکر کرن لگا اور جن نے پتر ویر تو وارے نے بہناں والے بیٹھے ہو تیاں والے بیٹھے ہو انہاں تیاں تے پہلوں نو پیواں پراواں تے بڑے مان ہوندے نے میں روزانہ گھروں نکلنا نا رضوی صاحب روزانہ گھروں پروگرام واسطے نکل دے نے تسی کماں تے جاندے ہو نا تے بیٹیاں پوچھ دیاں نے ابو کتھے چلے ہو تے جدو باپ دستا نا میں فلان جگہ چلے تے بیٹیاں اگلا سوال کر دیا کدوں آؤ گے پھر باپ دستا میں اتنے بجے آواں گا کدے تصور تے کر جدو حسین ٹرے ہون گے سکینہ پوچھیا تے ہوئے گا نا ابو جی کتھے چلے ہو حسین نے کہا میں کربلا چلے تے سکینہ پوچھیا ہوئے گا ابو جی کدوں آؤ گے انہوں حسین کی دسن میں کدوں آواں گا اور سارے دیاں بچیاں نو پتہ ہوندا ہے بابا نے شام نو آ جانا ہے میں انگلینڈ چلے آتے میں لاہور ایئرپورٹ تے جوان بچی بے ہوش بیٹھی لوگوں پانی پلا رہے میں پوچھا کی ہویا کہنے لگے آسی صاحب دا ابو دبئی گیا ہے تے باپ نو جاندا ویکھ کے تے بچی بے ہوش ہو گئی میں نو خیال آیا انہوں پتہ ابو نے آ ہی جانا ہے پھر بھی روندی ہے او کی میں روئی ہوئے کہ جنہوں پتہ سی میرے بابا آنا ہی کوئی نہیں میرے بابا نے نہیں ہونے او بہن کی میں روئی ہوئے گی جنہوں پتہ سی میرا بھی ٹوٹ گیا تینے موڑو آنا ہی کوئی نہیں آمد انہوں کربلا دے میدان چلے چلا میری ملت دے نوجوانوں امام علی مقام دے خیمے چو سیدہ زینب آئیاں نا نانے چ بھی شریک ہے نانی چ بھی شریک ہے ماں چ بھی شریک ہے باپ چ بھی شریک ہے دودھ وچ بھی شریک ہے مکے دی بھی شریک ہے مدینہ دی بھی شریک ہے دکھاں دی بھی شریک ہے سکھاں دی بھی شریک ہے شہادتاں دی بھی شریک ہے اور یار جنہ موقعوں تے عورتاں وین کر دیئے نا انہ موقعوں تے زینب سجدے پہ کر دی سی واہ علی دیئے دھیے میں تیری عظمت تے تیرے حوصلے تے صبر نو سلام کرنا ایسا حوصلہ زینب دا سیدہ زینب ویر دے خیمے چاہیاں نا آئے 72 بیکھے اور جتھے زین العابدین ورگے بے ہوش ہو گئے اتھے ایک زینب اتھے ایک زینب جڑی ایسی علی دی بیٹی بہادر بن کے کھڑی او جبانو سیدہ زینب جڑے بلے امام علی مقام دے خیمے چی آئیاں میرے امام نے فرمایا زینب کدھر آئیاں عرض کر دیا نے بھی رمنانے دی حدیث سنانا آئیاں میرے امام نے سر جھکا لیا فرمایا باجی میں نبی پاک دی نانے دی حدیث سنا دے فرما دیا میں سنے آئے میرے نانا نے فرمایا ہے الصدقہ رد البلاء نانا فرما دے نے صدقہ دیا کرو بلاواں ٹل دیا نے میرے امام نے بین سینے نہ لگایا فرمایا زینب میں حدیث نانے دی سنی ہے عرض کر دیا ویراؤ نانا نے فرمایا صدقہ دیو بلاواں ٹل دیا نے آج میرے ویر تے بڑی بڑی بلاواں آ گئی ہے میرا ویر میرا دل کر دے میں تیرا صدقہ دے امام علی مقام نے سر دیا کر گیا فرمایا زینب میں نہ پتہ تو بڑی بڑی سخیاں ہیں کدے مدینے ہوں دی تو کائنات میرے تو وار دیں دی فرمایا زینب کربلا دے میدان چ بھائی تے بہن کھڑے آؤ ایتھے کی صدقہ دیویں گی سیدہ زینب کہنے لگیاں ویراؤ یہ بلا بڑی آئی ہے نہ صدقہ بھی بڑائی دیواں گی اپنی کنڈ دے پچھوئے اپنے دوستوں نے جے پتر نکالے
تے انہوں محمد نو اگے کر کے کہن لگیاں ویرا میرا دل کردا ہے اپنے ویر تو اپنے پتر صدقے کر دیواں میرے امام نے اپنے باجیاں نو سینے لا دیا فرمایا زینب جدیاں گلاں نہ کر بھانجے جدو نانکی ہوندے نے کہ نانکے تو دے کے بیاج دینا فرمایا میں اپنے دوتریانو اپنے بانجیانو موت کی میں دیواں فرمایا زینب انہوں سمجھ لے جاؤ انہوں بڑیا کری نانے تے دین دیا خدوتا کرنگے انہوں محمد بھی رونے لگے پہیں سیدہ زینب نے ہاتھ جوڑ لیں عرض کی دلہ جو پالاؤ سخیاں دا پتر ہیں سخیاں دا ویر ہیں آپ ہی سخی ہیں سخی دا دوتر آئے عرض کر دیا نے لج پالاؤ میرے پتر سجدے جو صبح دے پیروں دینے عرض کر دینے یا اللہ جتھے اصغر گیا ہے سبھی اتھائی جانا ہے میرے امام اپنے باجہ میں سینے لگے روئی جا رہے فرمایا زینب میں اپنی بہن دا بیڑا کی میں اجاڑ دیواں عرض کر دیا نے بیراؤ جدو قیامت دن آوے گا امی زارہ نے پوچھنا ہے نی زینب میں تینوں آؤں دیا کہہ گیا عیسیٰ اپنے ویر حسین دا خیال رکھنا ہی تیرے سامنے ہودا یا کبر دے ٹکڑے ہوں گئے او دے اسکر دے حلقے تے تیر لگ گیا تیرے ویر حسن دا قاسم چلا گیا نہیں اپنے پترانو سینے لا کے بیٹھی رہی عرض کر دیا ویراؤ جدو تو اکبر بخوایں گا میں اپنے انہوں محمد بخواں گی عرض کر دیا ویرا اجازت دے دے امام نے پانجیانو سینے نہ لایا فرمایا جا زینب اپنے پترانو تیار کر میں انہوں کربلا دا دھولا بیٹھنا چاہنا سیدہ زینب پترانو خیمے چلے آئیاں اور پترہ والے ہوں اپنے پتروں سے منہ چم کے آئے ہوں جہاں کے بھی چمنے نہیں اللہ سارے دے نصیبہ جی کرے پر تو آٹے میرے ایڈے لڑلے نہیں جڑے زینب تے حسین دے لڑ لینے اور سیدہ زینب خیمے چلے آئیاں بچیانوں کنگی کر دیا آنے بچیانوں سرمان ڈال دیا آنے بچیانوں سونے کپڑے پہنا کے نکیاں نکیاں تلواراں پکڑائیاں آج سویرے ماما بچیانوں سکول تیار کر دیا اے تیار کر کے کہہ دیا جاؤ امی نو وکھا کے آؤ جاؤ دادی امی نو وکھا کے آؤ جاؤ اپنے پاپا نو وکھا کے آؤ زینب نے پترانو تیار کیتا اوہ ماما پترانو تیار کر دیا کہ ٹورن لگیا کہ دیا نیلی چھند والے آؤ اے خریدان خریان ماما کہہ دیا یا اللہ تطیبہ نہ لگے ماما کہہ دیا یا اللہ ٹھوکر نہ لگے اوہ ماما تے بڑیاں دعاواں دے کے پترانو ٹور دیا جدو پتر ٹورن لگ دینے کہ ماما بڑیاں نو کہہ دیا میں نکے دا خیال رکھی نکے نو کہہ دیا بڑے دے نال نال رہنا ہی اور جدو زینب نے بچے تیار کیتے سینے لا کے فرما دیا میں جاؤ پلا جماں دی لاج رکھ کے آنا جے دعا بچیاں دوڑ کے مانو جفا مار لے آؤ اور جو کیتی اماں الا جاتی میں رکھی دیاں زینب سینے تے لٹا لے آؤ فرما دیا میں لکھے جے اصغر نے اپنی ماں کی لاج رکھی ہے تے پترو اکبر نے اپنی ماں دی لاج رکھی ہے عباس نے اپنی ماں دی لاج رکھی ہے قاسم نے اپنی ماں دی لاج رکھی ہے وہ بھی علی دے پترے نے تسی علی سے پترے ہو اپنی ماں دی لاج رکھ گیا عرض کی تھی اماں ذرا دس دے اور راجہ کی میں رکھی دیا نے زینب فرما دیا نے کہ پتروں مامو عباس دے بازو کٹیں گے انہیں جاندی واری ہائے نہیں کی تھی اکبر دیاں پوٹیاں ہو گئیاں انہیں جاندی واری ہائے نہیں کی تھی قاسم دیاں پسلیاں ٹٹ گئیاں انہیں جاندی واری ہائے نہیں کی تھی بے نکے دے اصغر دے حلق دے تیر لگیا انہیں جاندی واری ہائے نہیں کی تھی کہ میرے آنا محمد تیر بجن ہے نہ کرے آجے اج ماں دی لاج رکھ کے آیا جے جدوں کوڑیاں لاشاں واپس آن کوئی بھی تیر کانڈ دینا آئے ہوئے
کہ پترو سینے تے کھا کے آنے جائیں بچیاں نے ماں نو جفا مار لیا کہن لگی اماں لاجا انہاں بھی رکھیاں نے او علی دے پترے نے لاجا اساں بھی رکھنیاں نے علی دے پترے آؤ اماں تیری انج لاج رکھ کے آواں گے قیامت تک پتر سادے تے ناد کرن گے ماما تیرے تے ناد میری ملت دے نوجوانوں جڑے ویلے میرے امام سیدہ زینب دے خیمے دے اندر آئے خیمے جا کے فرمان لگے زینب پترانوں جلدی تیار کر ویلانے ہو گیا ہے اور نوجوانوں آخری وری ماں نے پترہ دے منہ چمکے پترانوں ڈورے آؤ جڑے ویلے اونا محمد خیمے دے دروازے چگئے سیدہ زینب نے آخری وری آواز ماری فرما دیا وے اون محمد پترہ نے مڑ کے بیکھے آؤ سیدہ زینب خیمے چرے تو لیٹ گئی آؤ فرما دیا وے جاتی وری ماں کے سینے سے لیٹ جاؤ دوے پترہ کے ماں دے سینے سے لیٹ گئے نالے منہ چم دیاں نے نالے متھے چم دیاں نے کدے لب تے رخسار چم دیاں نے نالے سینے تے لٹا کے کہنے لگیاں جدو کربلا دے میدان جاؤ گے یزیدیاں پوچھنا کون آئے ہو اے نایا کھجے زینب دے پتر آئے آؤ عبداللہ بن جعفر دے پتر آئے آؤ اے نا اکھے آج علی دے پتر آئے آؤ اے نایا کھجے حسین دے بانجی آئے آؤ اے یزیدی پوچھنا کون ہو اکھے آج حسین دے غلام آئے حسین سے غلام آئے آؤ اور ماں نے بڑیاں تلقینہ کر کے بیجے آؤ اور نو محمد جڑے والے کربلا دے میدان والے آئے سیدہ زینب پردے دے والے کھلو گئی آؤ امام حسین اپنے خیمے دے باہر آ گئے کہ سیدہ زینب فرما دیا نے اے جا پترا بے اللہ حافظ تے میرا نام لینا تیر بچن کے ہائے نہیں کرنی کہ ظلم شمردہ سینا میں جڑ ویلے علی دے شیر آئے نوجوانوں تلوارہ نکیاں چلان دے یزیدیاں دیاں گردناں اڑ دیاں نظری آ رہی آؤ ایک ظالم نے دور تو تیر مارے آؤ او آگے چھوٹے دے دل تے لگی آؤ ایک ظالم نے بڑے نو مارے او دا بازو اتر گیا آؤ نوجوانوں پھر بھی لردے جا رہے شمر نو ابن سعد کہنے لگا اے نکے نکے مجاہد کون نے انہیں آکھیا اگے علی دے پترے آئے نے اے علی دے دوترے آئے نے او دے لبان جو نکل گیا کہن لگا من نہیں پوے گا شیران دے پتر شیریوں دے شیران دے پتر شیریوں دے نوجوانوں جڑے بلے گھوڑیاں تو ڈگن لگے نہ دے آواز دے کے کندرے ماموں جی کھڑے آج سیدہ زینب نے سجدے کے سر رکھے آؤ میرے امام جڑے بلے لاشاں لے کے خیمے کے آئی لے آؤ کے ماں کے قدمہ کے رکھی آؤ سیدہ زینب رو کے سجدے کے آ گئی آؤ میرے امام نے فرمایا زینب میں تے پہلے ہی اکھیا سی پتر نہ بھیج عورتاں دے حوصلے ڈے نہیں ہوں دے سجدے جو اٹھ کے کہن لگیاں بیراؤ نہ پتران دی شہادت نہیں روندی نہ تے رونیاں یا اللہ تیرا شکر ادا کرنیاں ویر بھی میں دیتے نے پتر بھی میں دین پتر بھی دیتے نہیں آنگی میں ایک چراغ سر شام جل گیا زینب کو دو دعائیں کہ اسلام بچ گیا میری ملت دے نوجوانوں سیدہ زینب نے پتر دیتے ان وارو واری سارے ٹرگے مڑوار حسین دا آیا میرے امام ٹرن لگے اچانک خیمے چو آواز آئی امی دا واسطہ نہ جایا جائے اور میرے امام خیمے چکی نکلے ہیں جلگے جب روح جسوں چو نکل چلی جب پھلا چو خوشبو نکل گئی
آواز آئی امی دا واسطہ نہ جائے. میرے امام نے بڑھ کے بیٹھا تے آواز حضرت ام رباب دی گئے, میرے امام دی لاڈلی بیوی. فرمایا رباب کیوں پکارے؟ اب کہتی میں اس واسطے بلایا آپ ایک سکینہ چیخ مار کے بے ہوش ہو گئی. رضوی صاحب 7 سال دی بچی ہو گئے, شہزادی ہو گئے تے دکھ ملک صاحب نے کدے دیکھے نہیں سکے. تو انہوں اللہ نے دنیا دا مال و دولت دیتا کڈے لاڈلے رکھ کے تے پال دیو. اللہ نصیبہ چ کرے, نظر بد تو محفوظ رکھے. ساڑا دل کردہ ساڑی اولاد نو کو کنڈا بھی نہ چوڑا. اتے شہزادی سی 7 سال دی سی, مدینہ ستی تے ادھی رات ویلے ماں نے اچانک جگہ کے آکھیا اٹھ سکینہ سی مدینہ چھڑ کے چلے. 450 کلومیٹر دا سفر کر کے بچی مدینہ تو مکے آئی اور نہیں روئی. اور مکے تو ٹوری کربلا تک آئی اور نہیں روئی. 7 محرم نو کربلا دے رگتان تے ڈبے دے اتے ڈیرے لگے اور نہیں روئی. 7 محرم نو پانی بند ہویا, نہیں روئی. 10 محرم دی فجر آئی ویلا سی اور نہیں روئی. صبح دے چاچے عباس دے بازو دے سامنے کٹے گئے اور نہیں روئی. او دے سامنے قاسم دی پسلیاں ٹوٹیاں اور نہیں روئی. او دے ویر اکبر دی لاش تے گھوڑے دوڑے اور نہیں روئی. اصغر دا جھولا او دے سامنے خالی ہو گیا اور نہیں روئی. پتہ کیوں نہیں روندی؟ وہ اس واسطے نہیں روندی کہ میں ابو دی لاڈلی, جے میں رو پئی تے میرے ابو رو پے نہیں. اور نہیں روندی کہ میرے ابو نہ رو پے. وہ باپ دا حوصلہ بن کے کھڑی رہی. پر جدو ابو ٹورے نا وہ دے صبر دے سارے بندن ٹوٹ گئے. وہ چیخ مار کے ماں دی گودی چ بے ہوش ہو گئے. سیدہ ام رباب نے عرض کی تھی حضور سکینہ نو جاندی باری ہوش کرا جو. میرے امام سکینہ نو گودی چلے کے نا تے متھا چم کے پیار کر رہے زلفہ سوار کے فرما دے سکینہ اٹھ بابا جاندی باری ویخ لے ساری زندگی بابا بابا کمیں گی, بابا نظر ہی نہیں ہونے. دعا کرے کرو کوئی یتیم نہ ہو. بڑی یہ تو سا گزاری ہے. سارا زمانہ نوے کپڑے پا کے عید پہ امنا دس, پر جنہ دے ابو تے امی ٹور گئی وہ عید دے نماز پڑھ کے گھر نہیں سن گئے, وہ قبرستان گئے. سارا زمانہ عید بنا دسی. قبرستان کوئی ماں دی قبر تے بیٹھ کے روندہ سی, کوئی باپ دی قبر تے بیٹھ کے روندہ سی. عید والے دن تو ساوے کیا ہوئے گا کہ عید تو پہلے بچیاں اپنے بھائی نو نہیں کہہ دیا میں نو کپڑے لے دیو, ابو نو کہہ دیا ابو جی کپڑے لے دیو. کیونکہ تیاں دا مان باپ ہوندے کو بھائی جھڑک بھی مار دے نا تے وڈیرا جب باپ تڑپ کے کہندہ نہ جھڑکا مارو تو اڈا کچھ نہیں کھاندی ہے دا پیو ہو جے جوندہ ہے. اس ویلے دیاں دل چ کہندیاں ربا میرا باپ جوندہ رہے, باپ دے سائے سر تے رہے. میری امام گودی چ لے کے فرما رہے سکینہ اٹھ بیٹی بابا جا رہے. سکینہ نو تے ہوش نہیں آیا پر بارو شمر دی آواز حسین جلدی کر باہر آ. سکینہ نو اٹھا کے زینب دی گود چلا کے فرمایا میں چلے ہاں, میری سکینہ دا خیال رکھو. سیو کی ہون والے ہو, میرے امام نے خیمے چ جڑی آخری گل کیتی سی نا وہ آخری گل سی میری سکینہ دا خیال رکھا جے. وہ کنی کو لڑلی ہوئے گی, پر میرے امام چھڑ کے ٹورے تے اپنی سواری تے بہ کے محمیز لگائی, ایڑی ماری سواری ٹورے نا. او دے کانچ فرمان لگے میں نے پتا تو صبح دا لاشاں چپ چپ کے تھک گئے ہیں, پر میری واری نہ تھک. میں وعدہ کرنا میرے باپ نو کوئی لاش نہیں ٹھانی پڑتی. بے وفائی نہ کر میں نے ایک باری او کربلا لے جا. سواری نے عرض کی تھی سونے ہاں اصحاب کہف نہ لگا تے کتا وفادار ہو گیا تے میں تیرے قدمی لگا رہا. میری وفات شکل لگا فرمایا ٹردہ نہیں. گھوڑے جواب تے نہیں دیتا پر مڑ مڑ خیمے بل بیک دے. میرے امام نے مڑ کے جدو خیمے بل بیکھیا کلیجہ پھٹ دے. میرے امام دی سکینہ نو ہوش آگئے. اور سیدزادی پردے چو بار تے نہ آ سکتی, پر پردے دے اولی ہو کے نا انہیں نکے نکے ہاتھ جوڑ کے خیمے چو بار نکالے. تصور سکینہ نکے نکے ہاتھ نکالے. گھوڑے نو پہ پکار کے آخری نے تو میرا ویر اکبر لے کے گیا سا نہیں آیا, میرا چچا عباس لے کے گیا سا نہیں آیا, اجھے تے میرا اصغر بھی نہیں آیا. میرے بابا لے کے نہ جاویں میں بابا نال بڑیاں گلاں کرنیاں.
جتے میں بابا رج کے ویکھے بھی نہیں، میرے امام سواری تو نہیں کیا ہے، خیمے چاہ کے سکینہ نو سینے لا کے تے گودی چ بٹھا کے روئی جا رہے۔ امام علی مقام لے فرمایا سکینہ چپ کر جانی دی یہ انج نہیں کری دا، ہاتھ جوڑ کے کہن لگی بابا پردیساں بچ لیا کہ دھیاں نال بھی انج نہیں کری دا۔ فرمایا نہیں سکینہ رونا نہیں بیٹی میں تیرے لی پانی لین چلے آؤں۔ سکینہ نے گھٹ کے جب مار لیا کہن لگی بابا نہ جایا دے میں پانی بغیر رہ سکنی ہوں، بابا بغیر نہیں رہ جانا۔ میرے امام سینے لگا کے روئی جا رہے، کہن لگی ابو کنوں کھاں گی کدے نال مدینے جاواں گی، روماں گی چپ کون کرے گا، بابا کدے سینے سے سواں گی۔ فرمایا نہیں سکینہ اپنی امی نال سو جائیں، کہن لگی امی نا تے اصغر سو دے۔ فرمایا نہیں دیئے تے مدینے دیا گلانے نہیں کربلاؤں تے قانون بدل گئے نہیں، انہوں تو امی نال سویا کرے گی، اصغر قیامت تک بابا نال سوئے گا۔ سکینہ بابا دی گود چ بیٹھ گئی تے کہن لگی بابا کہ جانا ضروری ہے، جاندیا دس جاؤ یتیم کنوں آکھ دینے۔ فرمایا نہیں سکینہ کیوں کچھ نہیں آئی، کہن لگی بابا خیمے جو سارے پہ آکھ دینے۔ تھوڑی دیر دے بعد سکینہ نے یتیم ہو جانے، میرے امام پیار کر کے فرما دینے نی سکینہ جی دا باپ مر جائے او بچہ یتیم ہو گئی۔ سکینہ گھٹ کے جب مار لیا کہنے لگی بابا میں نہیں جان دینا، بابا میں یتیم نہیں بننا۔ یتیم تے نکرہ جو بیٹھ رو دینے، یتیم دیواراں نہ لگ جاندے، بابا یتیمانوں کچھ دائی کوئی نہیں، بابا نہ جایا جائے جنہ دھیاں دے باپ مر جان اوٹے ویروں کلی ہوندیاں نے کتھے جاواں گی ویر بھی ٹر گئے نے۔ میرے امام نے فرمایا زینب بار آؤ، سکینہ نو خیمے چلے جاؤ، کدرے آسمان پھٹ کے زمین تے نہ آ جائے۔ پورا دیا چیخاں نکل گئی آؤ، فرشتے رون لگے پہ، سیدہ زینب نے کھٹ کے سینے نلے اتارے آؤ کہ خیمے والے جاؤ رہی آؤ۔ سکینہ رو کے کہہ لگی پھپھی اماں تو گڑیاں بابا ویکھ لین دے، تینوں ویر نہیں لبنا مینوں بابا نہیں لبنا۔ سیدہ سکینہ خیمے والے جا رہی آؤ، میرے امام کربلا والے جا رہے، کہ زینب رو کے آسمان والے ویکھے آؤ۔ فرما دیا نے شالا مرنا نا او ویر کسے دے، بنا ہون نماوانیاں بنا جس بین داؤ ویر نہ کوئی، اس کی دنیا تو لینا۔ میرے امام کربلا بل جا رہے، آخری باری آسمان بل ویکھے آؤ۔ فرما دینے جنہ دکھاوے او دل پر راوی تے سکھیاں کو بارے دکھ قبول محمد بخشاؤ، تیرا ویرین پیارے پھر سارا بدن حسین سخیدہ اے تیرا نال پروتا پھر بھی سید کرے تو تتیتے نیت نماز کھلوتا۔ محفل جو سبحان اللہ کہنا کڈا سوکھا پر پرتر قربان کر کے تین دن دی پکھتے پیاس دے بعد کربلا دی تپدی رہتے سجدے چو سبحان اللہ کہنا بڑا ہی اوکھڑا ہے۔
یہ صرف حسین نے کیتا ہے. میری ملت دے نوجوانوں یہ بس علی دے لال دا کم سی تے علی دا لال ہی کر سکتا سی. کرتی ہے پیش آج بھی شہادت حسین کی. آزادی حیات کا یہ سرمدی اصول چڑھ جائے کٹ کے سر تیرا نیزے کی نوک پر، لیکن یزیدیوں کی ہدایت نہ کر قبول.